امریکی کانگریس نے پاکستان دی بھارت خلاف جنگی برتری نوں تسلیم کر لیا۔ 7 مئی نوں پاک بھارت جنگ وچ پاکستان دی فوجی برتری دی تعریف۔ امریکی کانگریس دی رپورٹ دے مطابق پاکستان نے بھارت دے فرانسیسی ساختہ رافیل طیارے چینی ہتھیاراں نال مار گرائے۔ حملہ بھارت دی طرفوں کیتا گیا سی۔ پاکستان نے بروقت جوابی کارروائی کیتی۔ پاکستان نے چینی ٹیکنالوجی دا بہترین استعمال کیتا۔ وزیراعظم شہباز شریف دا تن ملکی سیریز وچ شریک مہمان ٹیماں دے اعزاز وچ ظہرانہ۔ سری لنکا تے زمبابوے دیاں ٹیماں سیریز لئی پاکستان وچ موجود نیں۔ چیئرمین پی سی بی محسن نقوی، وفاقی وزراء، وزیراعلیٰ سندھ مراد علی شاہ تے ہور شخصیات دی وی شرکت۔ وزیراعظم نے آکھیا، پاکستان، سری لنکا تے زمبابوے دی تن ملکی سیریز وچ شرکت قابل تحسین اے۔ دوجے پاسے وزیراعظم شہباز شریف نال وزیراعلیٰ سندھ مراد علی شاہ دی ملاقات، سیاسی صورتحال تے سندھ دے معاملات اتے گل بات ہوئی۔ آن والے مونسون دی شدت 20 توں 25% ودھ سکدی اے۔ این ڈی ایم اے نے خطرے دی گھنٹی وجا دتی۔ وزیراعظم دی زیر صدارت اجلاس، وزارت موسمیاتی تبدیلی دے قلیل مدتی منصوبے دی منظوری وی دے دتی۔ میڈیا بریفنگ وچ وفاقی وزیر مصدق ملک نے آکھیا، گزشتہ تن توں چار سیلاباں وچ 4570 بندے جاں بحق ہوئے۔ راولپنڈی وچ گرین الیکٹرک بس منصوبے دا آغاز۔ وزیراعلیٰ پنجاب مریم نواز نے افتتاحی تقریب وچ شرکت کیتی۔ مریم نواز نے 45 الیکٹرک بساں دی لانچنگ کر دتی۔ تقریب وچ وزیر ریلوے حنیف عباسی تے وزیر ٹرانسپورٹ نے وی شرکت کیتی۔ پی ٹی I رہنما اسد قیصر کہندے نیں، 26ویں تے 27ویں ترمیم عوام دے مفاد وچ نہیں، بلکہ آئین نال متصادم نیں۔ حکمران ذاتی مفاد لئی ایہہ ترمیم لیا رہے نیں۔ وزیراعلیٰ کے پی کے سہیل آفریدی نے آکھیا، بانی پی ٹی I دی اہلیت تے بے بنیاد الزامات لگائے گئے۔ بانی پی ٹی I دیاں بھیناں اتے تشدد دی مذمت کردا ہاں۔ وزیراعظم آزاد کشمیر فیصل ممتاز راٹھور نے اپنی ٹیم تشکیل دے دتی۔ آزاد جموں کشمیر دی 18 رکنی کابینہ نے عہدے دا حلف چک لیا۔ قائم مقام صدر چوہدری لطیف اکبر نے کابینہ توں حلف لیا۔ وزیراعظم فیصل راٹھور دی وی تقریب وچ شرکت۔ دو مشیراں فہد یعقوب تے احمد صغیر نے وی حلف چک لیا۔ وزیراعظم نے مشیراں توں حلف لیا۔ وزیر داخلہ دی سعودی سفارتخانے آمد، سعودی سفیر نے خیر مقدم کیتا۔ محسن نقوی دی سعودی سفیر نواف بن سعید المالکی نال ملاقات، پاک سعودیہ تعلقات، دو طرفہ تعاون ودھان تے سیکیورٹی امور تے تبادلہ خیال۔ سعودی سفیر دی اسلام آباد وچ دہشت گرد حملے دی مذمت، جانی نقصان اتے افسوس دا اظہار۔ تے پاکستان دے اسجد اقبال سنوکر ورلڈ کپ دے فائنل وچ اپڑ گئے۔ I B S F snooker world cup the final وی اج کھیڈیا جاوے گا۔ اسجد اقبال نے سیمی فائنل وچ فرانس دے ٹکلوس نوں شکست دتی۔ فائنل وچ اسجد دا مقابلہ انگلینڈ دے ہیوسٹ نال ہوئے گا۔